کمشنراں دے اڈے کھولن والے، حضرات جمعرات دے اڈے کھولن والے، اور جمعے دے دن وی ہر طرح دے لہو لعب دے اندر گرفتار ہون والے، حضرات مقام رب نوں بھل جان والے۔ تے فیر کہندے نیں، جناب، 211 روپے پٹرول ہو گیا۔ میں آکھیا، یار، ایہہ 211 اے، پتہ نئیں 611 تے چلا جاوے گا، کیونکہ اسی توبہ کرن نوں تیار نئیں، اسی رب رب کرن نوں تیار نئیں، اب رب نوں یاد کرن نوں تیار نئیں۔ ایہہ سارے عذاب دور کرن والا کون؟ میرا اللہ۔ ایہہ عذاب دور کرن والا کون؟ اللہ۔ ایہو جیہے حکمران جیہڑے مسلط ہوئے نیں، ایہو جیہے عذاب دی صورت، بلکہ ایٹم بم دی صورت دے اندر، ایہہ عذاب دی صورت دے اندر ساڈے تے مسلط ہون والے، حضرات ذی مقام، کون دور کرے گا؟ اللہ۔ ایہہ اس صورت دے اندر دور کرے گا جس وقت اسی خود رب دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو جاواں گے۔ جے رب دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو جاواں گے تے فیر رب کائنات ایہہ سارے عذاب دور کرے گا۔ لیکن نہ حکمران سجدہ کرن نوں تیار، نہ عوام سجدہ کرن نوں تیار، نہ حکمران رب نوں یاد کرن نوں تیار، نہ عوام اللہ اللہ کرن نوں تیار۔ ایہہ تے اسی کہنے آں، خبراں سن کے، تجزیے سن کے تے اسی کہنے آں، یار، لٹے گئے تے مارے گئے۔ کدی کسے ایہہ وی کہیا، انا للہ و انا الیہ راجعون؟ میرے مدینے دے تاجدار نے ارشاد فرمایا، آپ نے فرمایا، اگر تینوں کوئی دکھ آ جاوے، تینوں کوئی تکلیف آ جاوے تے فوراً ایہہ کہہ دے، انا للہ و انا الیہ راجعون۔ جو ہے، لیکن اسی اتنے ہی اجل ہو گئے، اسی اتنے ہی اگے چلے گئے۔ اسی کہنے آں، سانوں کیہڑی لوڑ ہے انا للہ و انا الیہ راجعون پڑھن دی؟ میرے مدینے دے تاجدار نے ارشاد فرمایا، دل کھول کے سنیا جے۔ میرے آقا مدینے دے تاجدار حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام، تاجدار ختم نبوت نے ارشاد فرمایا، اگر تکلیف آ جاوے، کنڈا ای ٹٹ جاوے، کنڈا ای چبھ جاوے، تے فیر توں پڑھ لے، انا للہ و انا الیہ راجعون۔ رب بدلہ دے گا، انعام عطا فرماوے گا۔ حضرات ذی مقام، اسی کہنے، ہائے لٹے گئے، مارے گئے، کدی ایہہ نئیں پڑھیا، انا للہ و انا الیہ راجعون۔ یا اللہ، اسی تیرے ہی بندے آں، تیرے ول ہی لوٹ کے آواں گے۔ جے اینی گل کراں گے تے رب دی بارگاہ دے اندر اسی پسندیدہ بن جاواں گے۔ رب سانوں جیہڑی تکلیف آئی ہے، اوہ تکلیف دور فرماوے گا۔ جے اگر تکلیف دور نئیں ہوئی تے رب کائنات اوہدا انعام عطا فرماوے گا، اوہدا بدلہ عطا فرماوے گا۔ لیکن اسی تیار نئیں، نہ ساڈے حکمران تیار، نہ اسی تیار۔ اسی کہنے آں بس عیاشی دے اڈے چلنے چاہیدے نیں، بدمعاشیاں چلنیاں چاہیدیاں نیں، زنا دے اڈے عام ہونے چاہیدے نیں، ایہہ برائیاں عام ہونیاں چاہیدیاں نیں، ایہہ سارا کجھ عام ہونا چاہیدا اے۔ تے فیر پٹرول وی جیہڑا اے 50 روپے لیٹر ہونا چاہیدا اے، ایہہ مٹی دا تیل وی 30 روپے لیٹر ملنا چاہیدا اے۔ حضرات ذی مقام، توجہ فرمانا، آج قوم فرعون دے اُتے وی عذاب طرح طرح دے نازل ہوئے۔ اس وقت نازل ہوئے جس وقت انہاں نے اپنے پیغمبر جناب حضرت موسیٰ کلیم اللہ دی نافرمانی کیتی۔ جدوں جناب موسیٰ کلیم اللہ دی نافرمانی کیتی، رب کائنات نے انہاں تے طرح طرح دے عذاب نازل ہوئے۔ اج اسی اپنے یار دا در وی چھڈ دتا، اپنے رب دا در وی چھڈ دتا۔ نمازاں وچ ویکھو تے مسجداں خالی نظر پیاں آؤندیاں نیں۔ جس وقت اذان سنو تے اذان دا جواب دین واسطے کوئی نئیں اے۔ او جمعے دا پتہ کوئی نئیں۔ ایہہ نیکی عام کوئی نئیں، برائی عام ہو رہی اے، نیکی نوں دبایا جا رہیا اے۔ برائیاں نوں جیہڑا نا ذرا زور دے، طاقت دے بل بوتے اُتے بڑا طرح عام کیتا جا رہیا اے۔ حضرات ذی مقام، توجہ فرمانا، رب کائنات نے اعلان فرمایا، فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ۔ ہاں، قوم حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی قوم فرعون دے اُتے کیہڑا کیہڑا عذاب آیا؟ فرمایا، فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ، انہاں تے طوفان دے ذریعے اسی عذاب نازل فرمایا۔ اگے فرمایا، وَالْجَرَادَ، کنڈیاں دی صورت دے اندر اسی انہاں تے عذاب نازل فرمایا۔ وَالْقُمَّلَ، جوآں دی صورت دے اندر اسی انہاں دے اُتے عذاب نازل فرمایا۔ وَالضَّفَادِعَ، ایہہ مینڈک، ایہہ کچھویاں دی صورت دے اندر انہاں تے اسی عذاب نازل فرمایا۔ وَالدَّمَ، اور خون دی صورت دے اندر اسی انہاں دے اُتے جیہڑا نا عذاب نازل فرمایا۔ پنج چھ قسم دا عذاب کنہاں تے نازل ہویا؟ فرعونیاں تے۔ بولو کنہاں تے؟ فیر بولو کنہاں تے؟ انہاں دے برتناں چ خون بن، جوآں انہاں دے وجود اندر پیدا ہو گئیاں۔ خون ہی خون، کھا نہیں سن سکدے، پی نہیں سن سکدے۔ جناب پیغمبر، جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہو گئے۔ عرض کیتی ہے، جناب، اسی جناب دا کلمہ بھی پڑھاں گے، جناب دے رب نوں وحدہ لا شریک بھی مناں گے، تے قوم بنی اسرائیل نوں بھی تہاڈے نال روانہ کراں گے، اس واسطے جناب معافی لے دیو۔ رب نے معافی عطا فرما دتی۔ فلما کشفنا عنہم الرجز، حضرت جی، مقام عذاب دور کر دتا، لیکن جویں عذاب دور ہوندا گیا، او رب دے بھی منکر ہو گئے، جناب موسیٰ کلیم اللہ دے بھی منکر ہو گئے، قوم بنی اسرائیل کو تکلیفاں دینے لگ پئے۔ گل کہن دا مقصد ہے، پھر ذرا یار قرآن کھول، رب کائنات نے بھی پیغام دتا، فرمایا طوفان دی صورت اندر اگر عذاب آ جاوے، اے ٹڈیاں تے جوآں تے خون تے میلک دی صورت اندر اگر عذاب آوندا ہے تے یاد رکھ، اوندے اندر رب دی بھی نافرمانی شامل ہوندی ہے، رسول تے پیغمبر دی بھی نافرمانی۔ اسی ایہہ رولا پایا یار، ہر چیز مہنگی ہو گئی۔ انہاں ڈیلراں تے انہاں تاجراں دے دل وچ رحم کون پیدا کرے؟ کون پیدا کرے؟ وجہ ہے، اج میری قوم اتنی بے حس ہوئی پئی ہے، سانوں بیداری نہیں۔ اسی جاگ رہی۔ ایہہ جتنے بھی مافیا، قبضہ مافیا، ایہہ مافیا نے انج کر دتا۔ میں تو تمہیں سلطان شمس الدین التمش، سلطان شمس الدین التمش، جیہڑا اک برصغیر دا بہت بڑا نیک حکمران۔ اللہ اکبر کبیرا۔ حضرت قطب الدین بختیار کاکی دا مرید، حکمران وی ہووے تے مرید وی ہووے۔ اسی زن مرید تے ہیں آں، زر مرید تے ہیں آں، دنیا دے مرید تے ہیں آں، لیکن کسے اللہ دے ولی دے مرید نہیں، کسے عالم دین دے مرید نہیں۔ اے سلطان شمس الدین التمش نوں جلے پتہ لگیا ہلاکو خان آ رہیا ہے، تے آپ نے کی سر سجدے وچ رکھ لیا، عرض کیتی، یا اللہ، اے برصغیر دے اندر آوندا پیا ہے، ایہدا ناں ہلاکو خان ہے تے ہر شے تباہ و برباد کر کے رہ جاوے دا۔ ہلاکو خان کون ہے؟ جیہڑا انساناں دیاں کھوپڑیاں دے نال، انساناں دیاں کھوپڑیاں دے نال ایہہ مینار بنان والا، انساناں دی تذلیل کرن والا، خون بہان والا۔ عرض کردا، یا اللہ، سلطان شمس الدین التمش عرض کردے نے، یا اللہ سوہنیا، اگر برصغیر دے اندر آ گیا تے دنیا تباہ ہو کے رہ جائے گی، ایہہ دھرتی تباہ ہو کے رہ جائے گی۔ یا اللہ، اگر توں اوندا دماغ پھیریں، توں اونوں ٹالیں اس عذاب نوں، تے تاں ہی ٹلدا ہے، ہور عذاب نہیں ٹل سکدا۔ آپ نے اک وار وی سر سجدے وچ رکھیا۔ کون؟ حضرت سلطان شمس الدین التمش بادشاہ سی۔ ہن ایہدی ڈیٹیل نہیں جاندا، لیکن ایہہ جملہ ضرور بولاں گا۔ سر سجدے وچ رکھیا۔ اج حکمران نماز پڑھدے نے تے او وی کیمرے دی نگاہ وچ، کدی کیمرے توں ہٹ کے وی پڑھ، کدی اندر چھپ کے وی پڑھ، کدی کیمرے دی نظر توں اوجھل وی پڑھ۔ رب نوں یاد کر، کیونکہ جے چھپ کے پڑھیں تے تاں وی رب جاندا اے، جے اعلانیہ پڑھیں تے تاں وی رب جاندا اے۔ حضرت ذی مقام پہلی واری وی سجدہ کیتا۔ حضرت شمس الدین، سلطان شمس الدین التمش نے عرض کیتی، یا اللہ، توں پلٹاویں تے پلٹدا اے، نہ پلٹاویں تے نہیں پلٹدا۔ پھر دوبارہ سر سجدے وچ رکھیا، یا اللہ، توں واپس کریں تے تاں واپس ہوندا اے۔ حضرت ذی مقام ہلاکو خان دے دماغ دے اندر رب کائنات نے بات پائی، فرمایا، نکل جا اتھوں، واپس ہٹ جا۔ او واپس چلا گیا، برصغیر خون ریزی توں بچ گیا۔ حضرات ذی مقام، اج تیرا وی حق اے، نرا حکمراناں نوں طعنے نہ دیا کر، انہاں دیاں گلاں نہ کریا کر، اپنے نامہ اعمال تے بوجھ نہ بنا۔ میرے کریم رب نے اعلان فرمایا، ولا تزر وازرة وزر أخرى، کوئی کسے دوسرے دا بوجھ نہیں چاوے گا۔ کل قیامت قبر دے وچ اٹھے گا، تیرا بوجھ توں ہی چاویں گا، میرا بوجھ میں ہی چاواں گا، میں اپنے اعمال دا بوجھ خود اٹھاواں گا۔ او اگر وزیر اعظم ہے یا وزیر مشیر ہے، او اپنا بوجھ خود اٹھاوے گا۔ قرآن اعلان پیا فرماندا ہے، ولا تزر وازرة وزر أخرى، کوئی دوسرا تیرا بوجھ نہیں چاوے گا۔ حضرات دی مقام آ جا، حکمراناں دا گلہ کرن والیا، او مافیا دا گلہ کرن والیا، او فلانے ڈیلراں تے تاجراں دا اے گلہ کرن والیا، کدی اپنا وی گلہ کیتا ہے؟ سویر توں شام تک میں کتنیاں بدیاں کرن والا واں، میں سویر توں شام تک کتنیاں برائیاں دے اندر مبتلا ہون والا واں، میں صبح توں شام تک کتنے دھوکے کرن والا واں، میں اپنی جان تے کتنا ظلم کرن والا واں، میں اپنے آپ نال کتنیاں زیادتیاں کیتیاں۔ حضرات دی مقام، سڑک تے چلدیاں ہویاں میں کتنیاں غلطیاں کیتیاں، میں بازار دے اندر خرید و فروخت کردیاں ہویاں میں لوکاں نوں کتنا دھوکا دتا۔ اوئے آ جا، اپنے یار مدینے دے تاجدار نوں یاد کر۔ میرے مصطفیٰ کریم دی عمر مبارک 17 سال ہے۔ آپ ملک شام تشریف لے گئے تجارت واسطے۔ جلے ملک شام دے بازار دے اندر میرے مدینے دے تاجدار پہنچے، آپ نے کھجوراں نوں علیحدہ علیحدہ فرمایا۔ اک کھجور کیہڑی ہے جیہڑی بڑی اعلیٰ قیمت والی ہے، اور اک کھجور کیہڑی ہے جیہڑی ردی قسم دی ہے، کمزور ہے۔ میرے مدینے دے تاجدار نے ملک شام دے بازار دے اندر اعلیٰ کھجوراں الگ کر دتیاں، ادنیٰ کھجوراں الگ کر دتیاں۔ او ملک شام دے لوگ میرے مدینے دے تاجدار دے چہرہ بددہا نوں نالے ویہندے پئے نیں، نالے آپ دے کم نوں ویہندے پئے نیں۔ کہندے نیں، اج تک ایہو جیہا منظر نہیں ویکھیا کہ اعلیٰ شے الگ ہووے، ردی شے الگ ہووے۔ توجہ ہے بھائی؟ اک واری ذرا ہولی جیہا کہہ لے۔ تیرے ہولی جیہا کہن نال تیرا تیل تھلے نہیں آؤنا۔ تیرے اچی کہن نال تیل تھلے آ سکدا ہے۔ کیوں؟ رب نوں تیری ادا بڑی پسند ہے، رب نوں تیرا یاد کرنا بڑا پسند ہے، تیری زاری کرنا بڑا پسند ہے، تیری عاجزی کرنا بڑا پسند ہے، تیریاں دعاواں کرنا بڑا پسند ہے۔ یا اللہ، عذاب ٹال دے۔ میرے مدینے تاجدار جلے تیز ہواواں نوں ویکھدے سن، آپ دست بدعا ہو جاندے سن، زاری فرماندے سن، رب تیز ہواواں نوں دور فرما دیندا سی۔ اج بجلی وی چمکدی ہووے، اسی دعا کدی نہیں کیتی۔ او کڑک وی پیدا ہووے، اسی دعاواں نہیں کیتیاں، اسی زاری نہیں کیتیاں۔ کہندے نیں، یا اللہ، بس میں بچ جاواں، سارے غرق ہوندے نیں تے غرق ہو جان۔ یا اللہ، میں نہ تباہ ہوواں، ساری دھرتی تباہ ہوندی ہے تے تباہ ہو جاوے۔ حضرات دی مقام، آ جا ذرا اپنے آپ نوں تے ویکھ، میں کتنیاں گناہاں دی دلدل دے اندر موجود ہاں، میں کتنیاں برائیاں دی آماجگاہ بن چکیا واں۔ حضرات دی مقام، آ جا، حضرت سلطان شمس الدین التمش دی طرح اپنے آپ نوں سر سجدے وچ رکھ، اپنا سر سجدے وچ اس وقت تک نہ اٹھا، حضرات دی مقام، جب تک تیرا عذاب ختم نہ ہو جاوے۔ اج بازاراں دی تجارت دے اندر ساڈا کتنا اے دھوکا چلدا پیا ہے، ساڈی ملاوٹ کتنی چلدی پئی ہے۔ حضرات دی مقام، کدی سوچیا ہے، جلے میں مراں گا، میرے نال میری اولاد بھی جائے گی، میرا پیسہ بھی جائے گا، مال بھی جاوے گا، لیکن اولاد واپس آ جائے گی، مال بھی واپس آ جائے گا۔ تیسری شے اعمال نال جان گے۔ اگر ایہو جہے ملاوٹ والے اعمال لے کے جاویں گا، اگر برے اعمال لے کے جاویں گا، اگر دھوکے والے اعمال لے کے جاویں گا، ایہہ گھٹیا حرکتاں لے کے جاویں گا، تے رب دی بارگاہ دے اندر کی لے کے جاویں گا؟ رب کائنات دی بارگاہ وچوں کوئی پیغام ہووے گا۔ اپنا نامہ اعمال خود توں پڑھ لے، اپنا نامہ اعمال توں خود پڑھ لے۔ اج تیرے حساب دی ضرورت نہیں، تیرے نامہ اعمال دے اندر درج اے، توں کی برائیاں کیتیاں۔ اج حکمراناں دیاں گلاں کرن والیو، او وزیراں تے مشیراں دے ہیلی کاپٹراں دیاں گلاں کرن والیو، حضرات دی مقام، انہاں دی لینڈ کروزراں دیاں گلاں کرن والیو، انہاں دے ڈالیاں تے انہاں دیاں سکیورٹیاں دیاں گلاں کرن والیو، تیرے نال سکیورٹی موجود۔ میرے مدینے دے تاجدار نے اعلان فرمایا، ہر انسان دے نال محافظ فرشتے موجود نیں۔ جیہڑے اوہنوں تکلیفاں توں بچان والے، موذی چیزاں توں بچان والے۔ کدی اپنے اندر وی جھاتی پائی آ، میں کتنی برائیاں وچ مبتلا واں۔ او لوکاں دے گلے کر کر کے اپنے نامہ اعمال سیاہ کرن والے میرے بیلی۔ آ ذرا بیدار ہو، جاگ۔ رب کائنات دی بارگاہ وچوں اکو ای پیغام آ رہیا اے، واستغفروا اللہ۔ فرمایا، اللہ کولوں معافی منگو، اللہ کولوں۔ اک واری ذرا جاگ کے جملہ بولیں، میں تیرے تے راضی ہاں۔ اللہ کولوں، اللہ کولوں معافی منگو۔ حضرات ذی مقام، جلے اللہ کولوں معافی منگاں گے تے رب کائنات دی ذات راضی ہو جاوے گی۔ حضرات ذی مقام، توجہ فرمانا، لیکن اسی تیار نہیں۔ اسی تیار نہیں، نہ، نہ، ساڈا دل ہی نہیں کردا۔ اسی کہنے آں جی، ایہہ ضرورت ہی نہیں، اسی اللہ کول معافی، ساڈی تے شان گھٹ جائے گی۔ اگر حضرت شمس الدین التمش سجدہ کردے نیں، رب ہلاکو خان نوں ٹال دیندا اے۔ اور اگر اللہ دا پیغمبر جناب موسیٰ کلیم اللہ ہتھ اٹھاندے نیں، یا اللہ، انہاں فرعونیاں توں طوفان ہٹا دے، ایہہ عذاب طوفان والا ہٹا دے، ایہہ جوآں والا عذاب ہٹا دے، ایہہ مینڈکاں والا عذاب ہٹا دے۔ یا اللہ، ایہہ خون انہاں دے برتناں وچ آیا، انہاں نوں کھانا نصیب نہیں ہوندا، جدھر جدھر جان خون دی دلدل دے وچ پھسے پئے نیں۔ یا اللہ، ایہہ عذاب ہٹا دے۔ تے ایہدا مطلب اے اج اسی دعاواں چھڈ دتیاں، عذاب ساڈے سر دے اُتے انج کھڑا ہو گیا۔ کون دعا بندہ کرے؟ اج اسی نماز پڑھنے آں، دعا نہیں کردے۔ اسی دعا کرن توں عاری۔ چھوڑو جی، کوئی ضرورت نہیں، ضرورت نہیں۔ اللہ، اے پڑھ ذرا، 15واں پارہ پڑھ۔ جاگنا اے بھائی، بیدار اے بھائی، جاگدے ہو بھائی؟ اے پڑھو 15واں پارہ، 15ویں پارے دی آیت نمبر 14 پڑھ۔ کدی اپنے آپ ول وی ویکھیا؟ کدی وی اپنے آپ ول نہیں سی ویکھیا۔ صبح اک بندہ میرے کول آیا، جس وقت میرے کول صبح آیا اے جی، یہ ہو گیا تے وہ ہو گیا۔ تے میں آکھیا بھئی جلے رب تے رب دے رسول نوں ناراض کراں گے تے فیر ماحول خراب ہی ہوئے گا۔ اے جس وقت اسی ٹچ موبائل چیک کرنے آں، کدی اللہ دی گل وی چیک کیتی؟ توجہ ہے بھائی؟ اللہ رسول دی گل وی کدی چیک کیتی؟ کدی اللہ تے رسول ول وی توجہ اسی کیتی؟ نہیں، نہیں کیتی۔ کدی کیتی؟ نہیں، بالکل نہیں۔ اگر 15 فرد بیٹھے نیں، انہاں کول ٹچ موبائل اے، تو انہاں نے کی کرنا؟ انہاں نے اک دوسرے ول نہیں ویکھنا، اوہدے ول ویکھدا جانا اے۔ اور اپنی نگاہاں نوں ناپاک کردا جانا اے، اور اپنی روح نوں ناپاک کردا جانا اے، اپنے دلاں نوں ناپاک کردا جانا اے۔ حضرات ذی مقام، توجہ، اے آیت نمبر 14، ایہہ ساڈے واسطے کافی اے۔ چاہے حکمران اے، چاہے وزیر اے، چاہے وزیر اعلیٰ اے، چاہے عوام اے، کوئی وی اے، چھوٹے توں چھوٹا فرد اے، اعلیٰ توں اعلیٰ فرد اے۔ حضرات ذی مقام، اے آیہ مبارکہ اوہدے واسطے کافی اے۔ توجہ ہے؟ حضرات ذی مقام، توجہ۔ رب کائنات نے اعلان فرمایا، کل میدان محشر ہووے گا، حساب لین والا کون؟ اللہ ہووے گا۔ عمران خان نہیں ہووے گا، شہباز شریف نہیں ہووے گا، زرداری نہیں ہووے گا، جنہاں دیاں تعریفاں توں کرنا اے، ایہہ نہیں ہون گا۔ ایہہ تیرا مالک ہووے گا، تیرا خالق ہووے گا۔ رب کائنات نے اعلان فرمایا، اقرأ کتابک۔ اے جاگو، اے لکھیا کھلوتا اے۔ اقرأ، اقرأ، ایندا مطلب کی؟ پڑھو، پڑھ۔ کتابک، اپنی کتاب آپ پڑھ۔ نہیں سمجھ آئی؟ اسی کہنے آں جی، حکمران بڑے بدمعاش۔ تے میں کہیا، توں بڑا کیڈا تہجد گزار ایں، توں بڑا نیکوکار ایں، پنج وقت دی نماز تکبیر اولیٰ دے نال توں کتھوں پڑھن والا ایں؟ اپنی نگاہاں برائی توں بچان والا کیویں، توں کتھوں آ گیا؟ تیرے ہتھ برائی دے اندر کس طرح لت پت موجود نیں؟ حضرات ذی مقام، توجہ فرمانا، کریم رب اعلان فرمایا، اقرأ کتابک۔ حکمران وی تے اللہ دی مخلوق اے، تے توں تے میں کون ہاں؟ اللہ دی، بولو فیر کون ہاں؟ بولو۔ نہیں، اسی زرداری دے ہاں، اسی زرداری دے، اسی بلاول بھٹو دے۔ اینی بحث اسی کدی کلمے تے نہیں کیتی جنی بحث اسی ہر جگہ دے اُتے، ڈیریاں تے، اپنے پنچایتاں تے، اپنے گلیاں تے، اپنے بازاراں دے اندر کرنے آں۔ فلاں میرا، فلاں میرا، فلاں میرا، فلاں میرا۔ حضرت بایزید بسطامی قبر دے اندر چلے گئے۔ جیلے قبر دے اندر جاندے نیں، اے منکر نکیر سوال کردے نیں، من ربک، دس تیرا رب کون اے؟ آپ فرماندے نیں، منکر نکیر، میں ساری عمر رب رب کردا رہیا واں، اج رب کولوں تے پچھو، مینوں بایزید نوں اپنا بندہ مندا اے کہ نہیں مندا، میں تے اوہنوں اپنا رب مندا۔ توجہ ہے؟ میں تے اوہنوں اپنا رب مننا، لیکن مزہ ہے تے وے اوہ مینوں وی مندا اے کہ نہیں، مینوں وی اپنا بندہ کہندا اے۔ تے اسی اس لیول تے چلے گئے جی، ایہہ لیول the سانوں بڑا پتہ اے۔ او ہو، او سویرے بندہ آیا تے کہن لگا، جناب بڑا ماحول خراب ہو گیا اے جناب، 211 روپے ہو گئے۔ تے میں آکھیا، جناب عالی، 211 تے کم گیم اگاں اٹھنی اے۔ جنا جی، ایہہ دیاں گلاں تے نہ کرو۔ تے میں آکھیا، بھئی جی، ایہو جیہے ساڈے کم نیں، کرتوت نیں، تے فیر سانوں جزا وی تے اوہو جیہی ملنی۔ حضرات ذی مقام، توجہ، سجدے دی ضرورت اے۔ کیندی ضرورت اے؟ بولو۔ اک وار سارے بولو، کیندی؟ سارے بولیا جے۔ تاں ہی میاں صاحب پئے فرماندے نیں، ہر عاجز تے رحمت کردا تے کرے قبول دعائیں۔ ایہہ دوویں گلاں ساڈے وچ ہین کوئی نہیں۔ اج تے میری پگ وی ہل کے رہ گئی، اتنے تہاڈے حالات خراب ہو گئے۔ توجہ ہے؟ ہر عاجز تے، ذرا اپنے اندر جھاتی مار، اسی کنے کوئی عاجز ہاں؟ اسی کتنے عاجز ہاں؟ کتنے کو عاجز ہاں، کتنی عاجزی کرن والے ہاں یا بدکاری کرن والے ہاں، ایہہ برائیاں کرن والے ہاں۔ میاں صاحب نے تے سوہنا جملہ بول دتا، فرمایا، ہر عاجز، کیا ایہہ سوال اے، ہر عاجز، کیا میں وی عاجز ہے یا کہ نہیں؟ میں وی عابد ہے یا کہ نہیں؟ میں وی راکع ہے یا کہ نہیں؟ میں وی ساجد ہے یا کہ نہیں؟ میں وی یاد اوہنوں کرن والا ہے یا کہ نہیں؟ میں یاد دی ادا کرن والا ہے یا کہ نہیں؟ حضرات ذی مقام، ایویں نہ لوکاں نوں طعنے دیا کر، پہلے سب توں پہلاں اپنا آپ صاف کر۔ جلے صاف کر لویں گا، رب ہر طوفان توں وی بچا لے گا، ہر عذاب توں وی بچا لے گا۔ لیکن جلے اندر ہی میلا ہونا اے، تے فیر حالات کیہو جیہے ہون گے؟ فیر حالات کیہو جیہے ہون گے؟ جی جناب، جناب، کرایہ بڑا ودھ گیا، ٹرانسپورٹراں نے ایہہ کر دتا۔ میں کہندے اندر ٹرانسپورٹراں دا وی قصور ہووے گا۔ میں کہیا تیرا وی قصور اے۔ حضرات ذی مقام، جناب، ڈیلراں دا بڑا قصور۔ میں کہیا ایہدے اندر تیرا وی قصور۔ جناب، تاجراں دا بڑا قصور۔ میں کہیا تیرا وی قصور۔ آ جا ملک شام دے بازار دے اندر۔ میرے مدینے دے تاجدار نے کھوٹے تے کھرے دی پہچان کر کے فرمایا، ایہہ اعلیٰ چیز اے، اعلیٰ کھجوراں the rate ہور ہووے گا، ردی کھجوراں the rate ہور ہووے گا۔ لیکن اسی کی کرنے؟ اسی کہنے، چھڈو جی پراں، جیہڑیاں سب توں گھٹیاں نیں، اسی اوہدا اچھا ریٹ دسنا۔ تے جیہڑی سب توں اعلیٰ اے، اوہنوں اسی رمضان شریف واسطے بلیک وچ کر دینا، سٹاک کے لے جانا۔ جی مندا ہو گیا، مندا ہو گیا۔ توجہ ہے؟ کدی اپنے اندر وی جھاتی مار نا تے فیر ذرا پڑھ لئیں، ہر عاجز تے۔ اگلا جملہ تسی پڑھنا اے تاکہ تہاڈا پٹرول سستا ہو جاوے۔ میں تے دعا کراں گا تہاڈا پٹرول سستا ہو جاوے، تہاڈا ڈیزل سستا ہو جاوے۔ آہ ٹرک ڈرائیور جیہڑے نیں ڈمپراں والے، انہاں دا وی جیہڑا ڈیزل سستا ہو جاوے۔ ایہہ ڈرائیور وی بیٹھے ہوئے نیں، توجہ فرماؤ، سارے دعا کرو۔ رب کائنات دی بارگاہ دے اندر زاریاں بڑیاں چنگیاں لگدیاں نیں، ایہہ دعاواں بڑیاں چنگیاں لگدیاں نیں۔ اوہنوں اوہ بندہ بڑا ہی چنگا لگدا اے جیہڑا آنسو بہا کے رب نوں یاد کرے۔ تھلے توں لے کے، تھلے عوام توں، لو توں لو درجے توں لے کے اتے تک چلے جاؤ جی۔ قبضہ مافیا، میں آکھیا سارے ہی مافیا بنے ہوئے۔ تے 17 سال میرے آقا دی عمر اے، تے ملک شام دا بازار اے، اعلیٰ کھجور علیحدہ، ادنیٰ کھجور علیحدہ۔ تے ملک شام والے لوک آہندے نیں، ایہہ کی؟ آپ نے فرمایا، میں ایہی تے دسن آیا ہاں۔ تے اس نبی دی امت ہو کے، خیر الامم ہو کے، اتنی اعلیٰ امت ہو کے، تے ساڈے کم کتنے گھٹیا ہو گئے۔ بس بات کلیئر کرنا، عتبہ غلام، جیہڑی میں گل پیا کرنا، سجدے دی ضرورت اے۔ کیندی ضرورت اے؟ بولو۔ بولو، اک وار سارے بولیا جی۔ ہولی کر کے، تھوڑا پٹرول تھلے آ جاوے گا، ذرا ہولی کر کے بولیا جی۔ کنی ضرورت ہے؟ تھوڑا جیہا ہور۔ ڈاکٹراں کول جناب، ڈاکٹراں کول چلے جائیے، 1000 روپے دی دوائی آندی ہے۔ تے میں کہیا حلال کھوا، کما لے تے حلال کھلا لے، پھر ایہہ دوائیاں دی ضرورت نہیں پوے گی، ڈاکٹراں دے ہزاراں دی ضرورت۔ اسیں نا سکول پڑھدے سی تے سکول دی کتاب دے وچ میں اک کہانی پڑھی، نکیاں ہوندیاں میں ایہہ پڑھی۔ اک دودھی سی، دودھ دا کم کردا سی، تے جب تک اوہ دودھ وچ پانی نہیں سی پاندا، شاید ماسٹر صاحب نوں یاد آئی ہووے، میں نکیاں ہوندیاں ایہہ پڑھی سی۔ اوہ جب تک پانی نہیں سی پاندا، اوندا کوئی فرد بیمار نہیں سی، کوئی بیمار نہیں سی۔ تے جناب، اوہنوں اک دن شیطان نے ورغلایا، یار پانی پا لے۔ جیویں پانی پانا شروع کر دتا، دودھ وی زیادہ ہو گیا تے عذاب وی زیادہ۔ اج دس تے سہی، ساڈے نامہ اعمال دے اندر کتنیاں برائیاں، کنا پانی شامل ہو گیا ہے؟ ایہہ برائیاں دا کتنا پانی شامل ہو گیا ہے؟ حضرات ذی مقام، ایہہ غلطیاں دا کتنا پانی شامل ہو گیا ہے؟ ایہہ قصوراں دا کتنا پانی شامل ہو گیا ہے؟ سجدے دی ضرورت ہے۔ حضرات ذی مقام، رب کائنات دی بارگاہ دے اندر جھکن دی ضرورت ہے۔ پھر نہ ایہہ تنگیاں ہی ہون گیاں، ایہہ نہ گلے ہون گے، ایہہ نہ ایہو جیہے ظالم حکمران ہون گے۔ اگر توں عادل بن جائے گا تے انشاءاللہ عادل حکمران آ جان گے۔ لیکن جلے اسیں آپ ہی ایہو جیہے ہوواں گے تے پھر حکمران وی تے ایہو جیہے ہون گے۔ اس واسطے بدلو اپنے آپ نوں۔ اج دا پیغام ایہی ہے کہ اپنے آپ نوں بدلو۔ تے ایہہ پیغام پکا یاد رکھنا ہے۔ تے بدلنا اپنے آپ نوں پتہ کیویں وے؟ جیہڑی میں مثال شروع توں کیتی، اوہ میں پوری کر جاواں دو لفظاں دے اندر، ہن ٹائم نہیں وضاحت دا۔ توجہ ہے بھائی؟ پوری توجہ نال اک دفعہ کہیا یار۔ ایہہ تے انج اے جیویں میں تہانوں پٹرول دینا ہے تے تسیں میرے کول پٹرول لینا ہے، تاں تسیں سبحان اللہ آکھنی ہے۔ میں تے تہانوں دینا کوئی، اوہ تہانوں پمپاں توں لبھنا ہے یا ایجنسیاں توں لبھنا ہے تہانوں۔ جے تہاڈی جیب وچ بابا قائد اعظم ہویا تے تاں ہی لبھنا ہے۔ ایتھے تہانوں لبھنا ہے، سبحان اللہ کہو گے، رب راضی ہووے گا۔ تے انشاءاللہ عز و جل پمپاں والے دی گل نہیں، ایجنسیاں والے دی گل نہیں، انشاءاللہ عز و جل اونج ہی رب تعالیٰ مہربانیاں فرما دے گا۔ اج وعدہ تے کر لے توں بھلا۔ قطبہ غلام حضرت خواجہ حسن بصری دی مجلس دے اندر، بات لمبی ہو جائے گی، گناہگار ہے، اللہ دے ولی دی مجلس دے اندر کہندا، رو کے کہندا ہے، حضرت جی میں بڑا گناہگار ہاں۔ توجہ ہے؟ میں بڑا گناہگار ہاں، بڑا فاسق ہاں، کیا میری توبہ قبول ہو جائے گی؟ حضرت خواجہ حسن بصری فرماندے نیں، ہاں، تیری توبہ قبول ہو جائے گی۔ حضرات ذی مقام، اوندا رنگ متغیر ہویا، رنگ زردی محل ہو گیا، کمبدیاں ہویاں بے ہوش ہو کے ڈگ گیا۔ جلے ہوش آیا، عرض کردا ہے، حضرت خواجہ حسن بصری سر تے کھڑے ہوئے نیں، عرض کردا ہے، حضرت جی میرے توبہ قبول ہو جائے گی؟ میں ساری عمر فسق دے اندر گزاری ہے، گناہاں دے اندر گزاری ہے۔ حضرت خواجہ حسن بصری نے پھر فرمایا، تیرے گناہ رب معاف فرما دیوے گا۔ پھر بے ہوش ہو کے ڈگ گیا۔ حضرات ذی مقام، جلے تیسری دفعہ ہوش آیا، پھر حضرت خواجہ حسن بصری کولوں ایہہ سوال کردا ہے، حضرت جی کیا میری توبہ قبول ہو جائے گی؟ پٹرول پمپاں نال جا کے لڑنا، تے کھاد آلیاں نال جا کے لڑنا، تے چاولاں نال جا کے لڑنا، اوہدے نال بہتر ایہہ نہیں بئی توں اپنے آپ نال لڑ تے رب دی بارگاہ وچ ایہہ عرض معروض کر، یا اللہ ایہہ عذاب ٹال، غلطیاں معاف فرما۔ یقین منن والی گل ہے۔ توجہ، ابو جہل دا پتر ہویا ہے عکرمہ۔ کی؟ بعد حضرت عکرمہ بن گئے، صحابی رسول بن گئے۔ انہاں دی بیوی نے سفارش کیتی سی، حضور معاف کر دیو۔ ایہہ نو بندے سن جیہڑے حضور نوں تنگ کردے سن، حضور دی گستاخیاں کر، انہاں ناواں وچوں ایہہ ابو جہل دا پتر وی سی۔ تے فتح مکہ والے دن حضور نے فرمایا، انہاں نواں نوں چھڈنا نہیں۔ صحابہ نے فرمایا، انہاں نوں قتل کر دیو، اج چھڈ دیو جی انہاں گستاخاں نوں۔ آپ نے فرمایا، جیہڑے میری گستاخی کرن والے نو بندے نیں نا جی، انہاں وچ عورتاں وی سن۔ فرمایا، ایہہ عورتاں تے بندے جیہڑے نو نیں، انہاں نوں ختم کر دیو۔ تے حضرت عکرمہ دی بیوی آ گئی، عرض کیتی، حضور، باقیاں نوں معافی ہو گئی ہے تے اینوں وی معاف کر دیو۔ تے توجہ، میں مثال دینا چاہنا، ایہہ حضرت عکرمہ جیہڑے نسے سمندر دے قریب چلے گئے، سمندر بڑا عروج تے سی، قریب سی کہ آپ چلے جاندے وچ، سیلاب بہا کے لے جاندا۔ تے دل وچ اکو ہی تہیہ کر لیا، آکھیا وے ہن نہیں، یا اللہ توں معاف کر دے، میں تیرے یار دا جا کے کلمہ پڑھنا، میں تیرے یار دا جا کے کلمہ پڑھنا، بس توں میرے یار دی امت وچ، یار دے کلمے وچ قبول فرما لے، یار دی، میں تیرے یار دا جان نثار بن گیا۔ اتھوں واپس ہٹے نیں، یار دا کلمہ نصیب ہو گیا، رب نے عذاب توں بچا لیا۔ حضرات ذی مقام، تو صرف بات پتہ کس چیز دی ہے؟ ساڈے جھکن دی بات ہے۔ اسیں حکمراناں واسطے 20-20 گھنٹے کھلو جاندے ہیں جی، فلاں صاحب آ رہے ہیں جی، MNA صاحب آ رہے ہیں جی، MPA صاحب آ رہے ہیں۔ تے جیہڑے مسیتے نماز پڑھنا، انہاں ویلے اسی کرسی دے بغیر نماز نہیں پڑھدے۔ ایڈے ہلاکو خان اسی بن گئے ہیں، تباہی مچی پئی ہے۔ تے تریجی دفعہ جیلے عتبہ غلام نوں ہوش آیا تے عرض، پتہ کی کردے؟ عرض کردے، حضرت جی، توجہ ہے بھائی؟ حضرت جی، کیا میرے جیہے ظالم بندے دی توبہ قبول ہو جائے گی؟ اسی سارے ہی ظالم، سارے اپنی جان تے ظلم کردے پئے۔ کوئی تھوڑا کردا پیا یا بہتا کردا۔ تے طعنے کنوں؟ تجزیے والے بہہ جانا، فلاں نے یہ کر دیا، ہاں، کالم نویساں نے لکھ لینا، یہ کر دیا۔ او بندے دے پتراؤ، خود خدا دے بندے بنو، خود رسول دے سچے غلام بن جاؤ۔ خود اے دیکھیا جے، اگر حضرت عکرمہ بندے نے، سمندری طوفان توں بچدے نے، صرف دل وچ عہد کیتا، یا اللہ بس مینوں اپنے رسول دا کلمہ نصیب کر دے، بس۔ اسی تے کلمہ پڑھیا یار، بس اتنی بات دی ضرورت ہے، یا اللہ ہدایت دے دے، یا اللہ گناہ معاف کر دے، یا اللہ پکا اپنا بنا دے، یا اللہ یار دا سچا بنا دے، بس اتنی بات ہے۔ اے پکا معاہدہ، IMF نال معاہدہ ہو رہیا جی، فلاں قطر والے نال معاہدہ ہو رہیا جی، دبئی والے نال معاہدہ ہو رہیا۔ میں کہتا کہ جیہڑا آپ کنگلا ہووے، او دل کی دے گا؟ توجہ نہیں؟ تو جانا نہیں، اے بڑا پیسہ انہاں کول جی، دبئی والیاں کول بڑا پیسہ ہے، سعودی والیاں کول بڑا پیسہ ہے۔ ماسٹر صاحب، ایویں نا جی؟ تے اللہ کریم دا قرآن کی اعلان فرماندا ہے؟ پڑھ لئیے؟ ہاں جی، ہاں جی۔ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ ھو الغنی۔ تسی سارے فقیر ہو، بھاویں قطر والے نے تاں وی فقیر، سعودی والے نے تاں وی فقیر، جے مسقط والے نے تاں وی فقیر، پوری دنیا والے نے تاں وی فقیر، رب دی بارگاہ سارے ہی فقیر۔ تے غنی کون ہے؟ اک واری بولیا، کون؟ غنی کون ہے؟ ہن اللہ دے بندے دے منہ چ اللہ دا نام ہی نہیں نکلدا پیا، پھر آہندے نے پٹرول 211 ہو گیا۔ اوندی زبان، اوندا نام اوندی اپنی زبان تے لیاویں گا تے گل بنے گی نا۔ اسی کون آں؟ بولو۔ امیر ہو؟ امیر ہو نا؟ تے تاں ہی 211 ہو گیا۔ تسی بڑے امیر ہو ماشاءاللہ۔ او مشرف دی مینوں بڑی گل یاد ہے۔ پرویز مشرف نے ایہہ گل کیتی سی کہ جناب میری قوم بڑی امیر ہے، اگر 200 روپیہ بھی پٹرول ہو جائے تو میری عوام ڈلوائے گی۔ ہن 211 کراس کر گیا ہے۔ حضرات، اسی سارے ہی فقیر ہاں۔ اسی سارے کون ہاں؟ بولو، بولو۔ ہن ٹائم اتے جا رہیا ہے، میں اس واسطے کلوز کردا پیا، ٹائم 5-7 منٹ اتے ہو گیا۔ فقیر، اسی کون ہاں؟ جیہڑا امیر ہونا بولے، اسی کون ہاں؟ تے غنی کون ہے؟ بے نیاز کون ہے؟ تے ضرورت تے اس بات دی ہے نا کہ اسی اللہ دی بارگاہ وچ جھکیے۔ جی حضرت عتبہ غلام جھکے، حضرت خواجہ حسن بصری دی بارگاہ وچ، میں ظالم بندہ، کیا میری توبہ قبول ہو سکدی ہے؟ آپ نے فرمایا، اللہ ظالم بندیاں دی بھی توبہ قبول کر لیندا ہے، ظالم بندیاں دی بھی توبہ۔ تے حضرت خواجہ حسن بصری دی موجودگی وچ حضرت عتبہ غلام عرض کردے نے، یا اللہ، تو میری توبہ قبول فرما، تے اوندی توبہ دی نشانی ظاہر فرما۔ کی توبہ دی نشانی؟ انہاں تن دعاواں کیتیاں۔ پہلی دعا ایہہ کیتی، یا اللہ، مینوں میرا حافظہ، میرا قوت حافظہ، یادداشت اتنی مضبوط کر دے، جو میں قرآن یاد کراں مینوں بھلے نہ، جو میں دین سکھاں مینوں بھلے نہ۔ اک تے آپ نے ایہہ دعا کیتی۔ تے دوجی، یا اللہ مینوں آواز اینی دے دے، مینوں لحن اتنا دے دے، ترنم اینی دے دے، میں جدے بھی پڑھدا پیا ہواں قرآن تے جڈا بھی او گناہگار ہووے، اوندا دل گناہاں توں پاک ہو جاوے تے تیری بارگاہ وچ آ جاوے۔ تریجی دعا انہاں نے کیتی، یا اللہ جب تک میں زندہ رہواں تے اس طریقے نال مینوں حلال رزق دے، بھئی کسے نوں پتہ ہی نہ لگے، میں بیٹھا ہواں تے حلال رزق تیرا میرے تک پہنچ جائے۔ تے رب کائنات نے انہاں دی تروے دعاواں قبول فرما لیاں۔ ایہدا مطلب اے وے، ہن ڈیٹیل نہیں جانا چاہندا، ڈیٹیل جاندا لیکن ٹائم 5-7 منٹ اتے ہو گیا ہے۔ حضرات عالی مقام، بات ایہہ ہے کہ انہاں نے توبہ سچی کیتی تے رب کائنات نے تنے دعاواں قبول فرما لیاں۔ تے ہن صرف بات ایہہ ہے کہ جنے بھی آ ہن مشترکہ عذاب ساڈے تے آ گئے نا، تسی تے بڑے، تہاڈے لیڈر نے نا اپنے محبوب نوں چھڈ دتا سی۔ ساڈے نمونے تے بڑے نے، لیکن اپنے یار دی ذات نوں نمونہ چھڈ دتا۔ آئیڈیل تے ساڈے بڑے نے، لیکن یار دی ذات نوں اسی آئیڈیل نہیں بنایا۔ اسی پتہ کہنے جی فلانا کنجر بھی میرا آئیڈیل، تے فلانا کنجر بھی میرا آئیڈیل، تے فلانا بھی میرا آئیڈیل۔ حضرات عالی مقام، قرآن نے فرمایا، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ اگر یار دی پیروی کرے گا تے تاں ہی کم بنے گا۔ انہاں نوں آئیڈیل بنا، ہور کسے نوں آئیڈیل۔ نہ بنا۔ جے خانہ کعبہ بند ہو جاوے، مسجداں بند ہو جان، تے فیر دسو، فیر پٹرول دا عذاب نہیں آوے گا؟ فیر عذاب سارے آؤن گے نا۔ اج وعدہ کر لو سارے، اسی انشاءاللہ، اسی اپنے آپ نوں خود ٹھیک کرنا ہے، اسی اپنے آپ دی اصلاح کرنی ہے، اسی توبہ کرنی ہے، رب دی بارگاہ وچ حاضر ہونا ہے۔ تے جلے رب دی بارگاہ وچ اسی حاضر ہو جاواں گے، انشاءاللہ ایہہ ساریاں سختیاں، ایہہ تکلیفاں دور ہو جان گیاں، کیونکہ دور کرن والا کون ہے؟ اللہ۔ اور اللہ نے وعدہ فرمایا، واستغفر اللہ، اللہ کول معافی توں منگ، ان اللہ غفور رحیم، بے شک اللہ بخشن والا بھی ہے تے رحم فرمان۔